حضرات دیماکار توجہ کرنا غور کردیاں جانا میں جنہ باتوں دا ذکر کر رہی ہوں حضرات دیماکار اے جادو اثر ہو جاندہ ہے ویک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بھی جادو ہویا ہے تے میرے پیغمبر تے زیادہ جادو نہیں ہویا کہ بہت کم ہویا ہے ایدے میرے والدرہ توجہ کرے آجے حضرات دیماکار لبید بن عاصم دیاں تو بیٹیاں نے میرے پیغمبر علیہ السلام تے جادو کیتا ہے میرے پیغمبر علیہ السلام دے بال مبارک لے گئے 11 گنڈا دیتیاں گئیاں تے 11 گنڈا تے جادو کیتا گیا تا پھر ایک کنویں دے اندر میرے پیغمبر دے بال مبارک سوٹ دیتے گئے آسمان تو جبریل آ گئے میرے پیغمبر علیہ السلام کو لو فیصلہ پا دیا ایتے ذرا میرے وال توجہ کرے آجے میرے پیغمبر تے جادو دا اثر ہو گیا ہے اینا جادو دا اثر ہے میرے پیغمبر نہیں سی پتہ چلدا آج کہندے گاروں کندر باری ہے میرے پیغمبر تے انہا ایک جادو اثر ہویا ہے اینج تاں میں تے کمانگا اینا کچھ تاں اثر ہویا ہے تاکہ امت واسطے کی علاج لب جائے تاکہ امت محمدیہ واسطے علاج مل جائے جبریل امین آ گئے 11 قرآن دیا ایتا لے کر کے آئے نے 11 ایتا لے کر کے میرے پیغمبر علیہ السلام کو لو آئے میرے پیغمبر پڑھ دینے قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس حضرات دی وقاریں میرے پیغمبر ایک ایک عید پڑی جا رہے ہیں ایک ایک بال دی گنڈ کھل دی جا رہی ہے میرے پیغمبر نے 11 ایتاں مکمل کیتیاں نے دوسری زہر تو میرے محبوب دا جادو اثر دا جادو دا سارا اثر ختم ہو گیا ہے حضرات دیواکارے توجہ کرنا غور کر دیا جانا میں جنہ باتاں دا ذکر کر رہے ہیں فیصلہ پا دیا بات جنہ جادو کران دے کولو بچنا اور جادو کر دے بڑے بڑے طریقے نے معلوم کران دے پر 3 طریقے تواڈے سامنے رکھ رہے ہیں ذرا جادو دی علامات دی پہچان کریے توجہ کرنا حضرات دیواکار توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں پہلی علامت ہے انسان دے وجود دے اندر شیطان جن داخل ہو جاتا ہے جویں بندے دے جسم دے اندر خون گردش کردا ہے ایویں جن بھی بندے دے جسم اندر گردش کردے نے انج دیاں بیماریاں تے انج دیاں تکلیفاں پیدا کردے بندے نو سمجھ بھی نہیں آندی بندے نو پتہ بھی نہیں لگدا دوسری علامت ہے انج دی بیماری آ جائے گی کہ بندہ رپورٹاں کرائے گا رپورٹ اندر کچھ بھی نہیں آئے گا دلیل دے ذرا غور کر نبی پاک صلی اللہ علیہ وسلم تی صحابہ کرام نا مکہ پاک تو ہجرت کی تھی مدینہ پاک اندر تشریف لے گئے صحابہ کرام اکثر بیمار ہو گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے تی مدینہ پاک تے گندر مدینہ تو بہر نکل کے مکے والے راستے دے سامنے منہ کر کے تی دعاواں کریا کر دے اللہ مکے دیاں فضاواں کدوں واپس لپن گیاں مکے دیاں بغاراں واپس کدوں لپن گیاں میرے پیغمبر علیہ السلام پتہ لگیا میرے پیغمبر نے دعاواں کی دیاں اللہ سنیا اے مدینے دیاں وباواں ختم کر دے اللہ مدینے دیاں بیماریاں مدینہ پاک تو گھٹا کے جو فیدے اندر جا کے منتقل کر دے میرے پیغمبر دعا کیتی ہے رات دا وقت ہویا ہے میرے پیغمبر آرام کر رہے نے میرے نبی پاک نے خواب ویکھیا ہے فیصلہ پا دیا ایدے میرے والدرہ توجہ کرے آجے نبی پاک نے خواب ویکھیا ہے لمبا خواب دے تی ایک گندی شکل ہے بال بکھرے ہوئے نے گندے جے بال نے تی چڑیل جائیے میرے پیغمبر نے ویکھیا ہے تی ویکھیا
ہے مدینہ پاک وچ نکلتے تھی جوفے اندر جا رہی ہے میرے پیغمبر نے صبح ہوئی ہے تے میرے پیغمبر صحابہ اکرام نو دس رہے نے او میرے صحابیو تواڈے رب نے مدینے اندروں بیماریاں ختم کر چھڑیاں نے تواڈے رب نے مدینہ پاک دے اندر ہے مدینہ پاک دیا بیماریاں ختم کر کے تے رب تعالیٰ نے رحمتاں عطا کر چڑیا او فیصل آبادیا آج بھی کوئی بندہ ایتو بیماریاں لے کر کے مدینے اندر ٹردا ہے اللہ پاک اس بندے نو شفاواں عطا کر چڑھ دے نے او شفاواں لبدیاں نے کہ نہیں لبدیاں جینو لبدیاں نے او بولے مدینے وچ شفاواں لبدیاں نے کہ نہیں لبدیاں لبدیاں نے ساڈا ایمان ہے میرے نبی دی دعا ہے میرے پیغمبر نے دعا کیتی ہے اللہ فرماندے نے میرا سونا محبوب ہے تسی دعا کر چھڈیے اسی اس مدینے دیاں بیماریاں ختم کیتیاں ختم کر کے تیرے گھر دے اندر ایسے اپنے رحمت والے گھر دے اندر شفاواں عطا کر چھڈیاں حضرات دیواکار توجہ کرنا غور کردے جانا تیسری صورت جادو دی علامت یعنی کہ جادو دا سر پتا کرن واسطے نظر باتے چنگیاں بندیاں دیاں نظراں لگ جاندیاں نے تے مندیاں بندیاں دیاں بھی لگ جاندیاں نے توجہ کرنا غور کردے جانا حضرت سہل رضی اللہ تعالی نے فرماندے نے نا میں جی کر کے گھر دے اندر نہاریاں حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی نو گزرے نے تی میرے بل ویکھ کے کہندے نے واؤ کیڈا سونا تیرا جسم ہے واؤ کیڈا سونا تیرا جسم ہے اینی گل عامر بن ربیعہ نے کیتی ہے دن گزرتے گئے میں بیماری اندر مبتلا ہوندا گیا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا میرے محبوب فرماندے نے او میرا پیارا سال ہے تینوں تے نظر لگ گئی ہے جی سنیو ایک دن میں جی کر کے غسل کر رہا سا عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ گزرے نے مینوں کہندے نے او سال تیرا کیڈا پیارا جسم ہے میرے پیغمبر نے عامر بن ربیعہ نو بلایا ہے او ایتھے ویکھیا جے فیصل آبادیو جے نظر لگ جائے اے عمل کریا جے تیرا نظر ختم کر دے گا نظر والے معاملات دور کر دے گا نبی پاک نے عامر بن ربیعہ نو کم دیتا ہے عامر وضو کرنا تی وضو والا پانی حضرت سال رضی اللہ تعالی عنہ دے تیے تاکہ اپنے وجود تے بغا لین اپنے جسم تے بغا لین جسم تے بان گے تی رب اے پوری نظر والے اثرات ختم کر دے گا فیصل آبادیا ہونتا معاملہ بھی انج بن گیا ہے پہلی گل ہے کہ پتہ چل جائے نا فلانے بندے دی نظر لگی ہے انہوں آپا جا کے کبھیے یار تیری مینوں نظر لگ گئی ہے انہیں رکھ کے منہ تے مارنی ہے میں تینوں لبیا نظر لان والا میں ہی تینوں لبیا اوے اللہ دے بندیوں ہن انج دے معاملات بن گئے نے اپاں ہن قرآنی احکامات دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دا سہارا لینا ہے پتہ لگ جائے جادو دے اثرات ہو گئے نے جادو ساڈے تے ہو گیا ہے کثرت دے نال پڑھیے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم پڑھ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدير بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کسے بندے دی نظر لگ جائے نا اونٹ ہنڈی اندر ٹر جاندا ہے جے بندے نو کسے بندے دی نظر لگ جائے بندہ قبر اندر ٹر جاندا ہے بندہ فوت ہو جاندا ہے اس واسطے نظر تو بچن واسطے صبح شام دے اذکار کرو دعاواں یاد کرو حسبی اللہ لا الہ الیہ توکلت وهو رب العرش العظیم اللہم عافنی فی بدنی اللہم عافنی فی سمعی اللہم عافنی فی بصری لا الہ الا انت اگر پتہ لگ جائے تینوں جادو نے یا تیرے گھر دے اندر جادو نے اپنے گھر دے اندر سورۃ البقرہ سورۃ آل عمران 40 دن پڑھے میرے پیغمبر فرماندے نے قیامت تک اللہ پاک جادو دا اثر بھی ختم کر چھڑے گا شرط ہے کہ آپ پڑھنا ہے موبائل کو پڑھانا
जे तेरे मोबाइल नू जादू है तो फिर मोबाइल पढ़े, जे तैनू जादू है तो तैनू पढ़ना पड़ेगा। ये नहीं जरूरी नहीं कि इको रात है दोनों सूरतां मुकानियां ने, नहीं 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 नहीं, थोड़ियां पढ़ ले, रोजाना पढ़ना है। 40 दिन है सूरतुल बकरा, सूरतुल आले इमरान पढ़े, अल्लाह पाक तेरे घरों जादू दे असरात खत्म कर देगा। की वेख्या जे जिस बंदे नू जादू ने ना थोड़ा जिहा उनदे जादू दे असरात खत्म होने लगे ने तो बंदा अपने आप नू मारेगा, अपने बाल नोचेगा, अपने कपड़े फाड़ेगा। असी की कहने आ ये तो होर बहुता जादू होई जा रहा है। जे घर दे अंदर जादू है बर्तन टुटणगे, असी कहांगे तो बहुता नुकसान होई जा रहा है। वीर जी नहीं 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 नहीं, काम जारी रखना पड़ेगा, ऐसा ऐसा सारा कुछ खत्म हो जाएगा। ऐ याद रखिए जो बंदा अपने आप नू मारदा है घर दे बर्तन टुटदे ने, समझ लो तुहाडे घरों जादू जा रही है, जादू दे असरात खत्म हो रहे ने। सूरतुल बकरा घर दे अंदर पढ़िए, थोड़ी पढ़िए, जरूर पढ़िए, लाजिम पढ़िए ताकि घर दे अंदरों जादू वाले मामलात खत्म हो जाए। अपने आप नू साफ रखना पड़ेगा, पाक साफ रखना पड़ेगा। अपने बच्चियां नू पाक करो, अपने घरां नू पाक करो। जानदे हो जादू दियां बीमारियां तो बच जाइए। फिर आओ रब दियां जो अहकामात ने, सोने महबूब दी जो शरीयत कहती है उस वल आ जाओ। दुआवां याद करिए, छोटियां छोटियां दुआवां ने, बिस्मिल्लाहिल्लज़ी ला यसुरु मास्मिही शैउन फिल अर्दी वला फिस समाई व हुवस समीउल अलीम। औज़ु बिइज़्ज़तिल्लाहि व कुदरतिही मिन शर्रि मा अजिदु व उहादिर। वीर जी ए दुआवां याद कर ले, अल्लाह पाक तेनू इन्ना बुरियां बीमारियां तो बचा लेगा। आओ अल्लाह दे कोलू दुआ है अल्लाह रब्बुल आलमीन ने सानू जादू दियां बीमारियां तो महफूज रखे। मेरे मोहतरम जनाब राणा वकास साहब बहरीन तो उन्होंने दुआ वास्ते भी कहा है अल्लाह पाक उस प्यारे वीर दियां बीमारियां हर किस्म दियां दूर फरमाए। अल्लाह रब्बुल आलमीन ने उस वीर दियां परेशानियां दूर फरमाए। आओ मेरे मोहतरम भाइयों जो कुछ सुनिया सुनाया है अल्लाह रब्बुल आलमीन सानू सारियां नू सुन सुना के उससे अमल करने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल